اسٹیج والے بھی کھڑے ہو جو نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مرکزی جمعیت اہل حدیث، رانا خلیقہ پسروری، حافظ محمد یوسف پسروری صاحب، حاجی عباس ججا صاحب، رفاقت علی دیڑ صاحب، تے تسی سارے زندہ بات بیٹھ جو ماشاءاللہ خدا دے کہ میں دل راضی ہو گیا تے پھر میں کیوں نہ کہہ جاواں میرے بھائی خباب جلدی جلدی باللہ را دے پھر ادھر توجہ کرنا محمدی سی ڈی سینٹر والے میرے بھائی محمد علی صاحب تشریف فرمانے پھر میں کیوں نہ کہہ جاواں کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا ذرا بکلا لا کے سرکار دی شان سننیے انشاءاللہ مزہ آ جائے گا دے اپنا لیٹا دور ہو جان گیا کر بے مثال آقا دا استاد جی آواز کھول دیو جنی کھولی جان دیئے کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا یہ پیار میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا حبشی غلام سونے تو جانا سوار دا مارا تے مارا کھا کے ہمت نہار دا کتنا آلہ تے نرالائے اے بلال میرے آقا دا صدقے جاوہ میرے پائی خباب نے محبت دا پیار دا ثبوت دے دیتا ہے کر بے مثال آقا دا بیس بند کر دیو کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا میرے تے توڑے سارے آندے پاک پیغمبر جناب محمد اصلی اہل سنت اہل حدیث کانفرنس ہونا لیو گل لمحی نے کرنی گل لمکونی نہیں گل شارٹ کر کرنی ہے کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مونی سن بول مدنی راضی جلیل ہو گیا مونی سن بول مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا آواز نہیں آئی اجے بھی نہیں آئی اور جنو اللہ دے محبوب نہ پیارے دوویں ہاتھ چک کے کہہ سبحان اللہ میری جند جانر شاہ ججا صاحب پھر میں گل نیڑے لاندہ جوان یاسر ناد پسروری صاحب کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مونی سن بول مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا کتنا سچا تے اچھائے اے خیال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا پھر اپنے دل دی گل کردہ جاواں پھر میں کیوں نہ کہہ جاواں او نہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کاربار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نیسی بولیا گل مکھ جلی ایک شیر اور سنونا ذرا بھی کو بند کر دیو حبشی بلال آواز تے کھولو حبشی بلال ویکھو ذرا نیچے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نیسی بولیا کیویں حوصلے سانو اے بلال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے موڈیاں تے چاک تے غار چ بچایا ہے موڈیاں تے چاک تے غار چ بچایا ہے سپنے بھی ڈنگ مارے یار نے جگایا ہے اور جا کے کہو سبحان اللہ او نا میں پھر تنو بیدار ویکھنا اتنا جنو نبی دے یارے غارنا پیارے انج کر کے کہہ سبحان اللہ موڈیاں تے چاک تے غار چ بچایا ہے
نے بھی ڈنگ مارے یار نے جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے